خادم حرمین شریفین انہاں تو بھی سوال ہے او حرم دے روپیے تے عیاشیاں کرنا لے ہو آکھیا سی قمر جلالی نے بڑے عرصہ پہلے کہ پڑھتا ہوں تو کہتی ہے یہ خالق کی کتاب ہے مثل یہودی کے سعودی بھی عذاب ارے اس قوم کے بارے میں قمر کیا لکھے کعبے کی کمائی سے جو پیتے ہیں شراب انہاں تو میرا ایک سوال ہے تو کعبے دے نام دے ہوتے ہیں پوری دنیا دے مسلمانہ دیا ٹھیکے داری کرنا لے ہو وہ آئیسی تے قبضہ کر کے کشمیریہ دا خون میں چڑھا لے ہو شامیہ تے یمن دا لہو میں چڑھا لے ہو خدا دی قسم ہے بروز حشر لکھا کروڑا مسلمانہ دے ہاتھ واڑے گربانہ میں چھوڑے لے ہو خلافت عثمانیہ دے غدارو وہ غدارہ دیو نسلو اس موقع تے بولنا چاہی دا سی یہ دا سرکاری عمارتاں دے ہوتے حضور دے خاک کے لہرائے گئے اس ویلے سب تو پہلا بیان تے سعودی عرب تو آنا چاہی دا سی سب تو پہلے بیان عربہ تو آنے چاہی دے سانا کہ میرے کریم آقا دے دین دے جہاد دا اعلان تو جانا چاہی دا سی کیونکہ میرے نبی نے فرمایا لا عزت الا بالجہاد جہاد بغیر عزت نہیں لیکن کی سعودی عرب کی یمن تے کی جناب اعلیٰ سوڈان تے کی شام دے تے کی جناب اعلیٰ باقی حکمران پاکستان سمیت جناب اعلیٰ 56 اسلامی ممالک دے حکمران ایویں گنگے بہرے شیطان بن کے بیٹھے رہے کسے میں ہمت نہیں پئی کہ آکھن کم از کم حضور دے نام تے اکٹھے ہو جائے